رکھو سی نبی سونے دے رنگے ہوئے میں تہاڈے سامنے آیت پاک تلاوت کی تیم جہندے وچ اللہ سائیں محبوب دی محبت دا ذکر خود آپ کیتے تے اللہ سے خود علاوے تاؤں کو چھک دیئے تے جے آپ نہ علاوے تے محبوب کنو چا علواوے تا والیوں کو چھک دیئے سبحان اللہ واہ واہ عرش والا رب فرمین دے قل محبوبہ تو آکھنے اپنی امت کو تے میری خلقت کو مالک الملکہ قرآنی تیرا ہووے اے سارا جہانی تیرا ہووے ول چھکدا تا ایویں ہے اعلانی تیرا ہووے فرمائنے محبوبہ جیڑی تیری مٹھڑی زبانے جڈا دی ٹھردا سارا جہانے خوش تھی دا عرش والا رحمانے سہی مائنی علیدہ تو آکھنے ان کنتم تحبون اللہ اور جڑے لوگ محب پڑھن چاہدن میں اللہ دے فتبعونی انہوں کر بن ونین رسول اللہ دے یحببکم اللہ والمحبوب بن ویسن میں اللہ دے سبحان اللہ فرمائنے اگے تا محب بنن چاہدے ہوئے جڈا میرے یار دی اطاعت کرے سو جڈا میرے مدنی نل محبت لے سو ول توہا کو محبوب بنے سا مالک الملکہ جن کو محبوب بنے دی ول کیاؤں کوئی نام دے دی فرمائنے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ او چاہکم رب محبوب بڑے سا جے جڑا گناہگار بھی ہو سے اندے سارے گناہ میں بخش چھڑے سا سبحان اللہ مسلمانوں جا سونا نبی اپنا خدا دی قسم رب جتنی نبی بھجوئی بیٹھے شانہ تا ساری جا چمکئی بیٹھے لیکن قرآن کو پڑھ دے گا قسمہ صرف مٹھے محمد جا چاہی بیٹھے جنیا قسمہ رب چاہے جڑا ایک باری محبوب دے چہرے تے نظر ٹکاوے تھی سکدے جو بے